اچھا، ایہہ مزہ جیہڑا، ظاہر اے تسی چاند ول آئے تے زیادہ نکھرے۔ ہاں، چاند ول کدوں آئے؟ پہلی تحریر چاند چ کیہڑی شائع ہوئی تہاڈی؟ ایہہ وی 81، 82 چ اسی شروع ہوئے چاند تے۔ اچھا، اودوں ای تسی چاند ول؟ چاند تے آداب عرض۔ تے اوہ میری نا خالد بن حامد نال اک گفتگو ہوندی ہوندی سی۔ میرا ناں دوسرے یا پہلے نمبر تے چھپدا سی۔ صحیح۔ سب توں پہلے میرا آرٹیکل چھپنا ہوندا۔ میں پچھیا، میں کہیا جی اینے اینے وڈے ناں نیں۔ عطاء الحق قاسمی صاحب وی چاند چ چھپدے سی۔ ہاں، بالکل سر۔ امجد اسلام امجد چاند چ چھپدے سی۔ بڑے بابا یحییٰ چاند چ چھپدا سی۔ ہاں جی۔ ہور کوئی تسی ناں لے لو، ایہہ سارے چاند چ چھپدے سی۔ صحیح۔ میں اک دن گیا تے میں اوہناں نوں پچھیا، خالد بن حامد نوں، میں کہیا جی ایہہ سارے وڈے لکھاری نیں، مینوں تسی اتے چھاپ دیندے او۔ اوہنے کہیا میں ایڈیٹر ہاں نا چاند دا، تے مینوں پتہ میں کیہنوں کتھے لانا۔ صحیح۔ فیر اوہناں نے مینوں کہنا توں نظم ضرور بھیجنی۔ فیر میں گانیاں دی پیروڈی جیہڑی ہوندی سی، اوہ بھیجنی۔ ہاں۔ اوہ کوئی 100، 150 میری چھپی چاند دے۔ ٹکراں جیہڑیاں۔ ٹکراں جیہڑیاں ہوندیاں، فیر بدر سعید، فیر تسی، کے ایم خالد، فیر امین صاحب جیہڑے اپنے ہوندے سی۔ امین بابا۔ ایہہ سارے مطلب اسی جیہڑا نا، ایہہ سارے اسی اوہ میگزین جیہڑا نا اسی سارے جنے کردے سی۔ تے اوہ بڑا پاپولر ساڈا سسٹم اک، تہانوں پتہ ای اے۔ صحیح، صحیح۔ چاند 13 تاریخ نوں آندا سی تے 13 تاریخ تک جیہڑا نا اوہ سارا معاملہ ریڈی ہوندا سی۔ اودھر چاند آیا نہیں تے سارا وک جاندا سی۔ تہانوں پتہ ای اے کون کون چھپدا سی۔ بالکل۔ کراچی توں لے کے تے پشاور تک۔ ہاں، بالکل جی، پورا 200-250 لوک سی اسی۔ ہاں جی، ہاں جی۔ تو اس طرح سی جیویں اسی نا اک کوئی گروہ جیہا اکٹھا ہو گیا۔ بالکل۔ پریشر گروپ کہہ لو لکھاریاں دا۔ اس طرح ای۔ تے سارے کلاس دے رائٹر، اوہ چاند بند ہویا، اوہ سارے بکھر گئے۔ اسی سارے رابطے چ آں آپس۔ ہاں۔ فیر اوہدے بعد ظرافت کراچی توں چھپیا، مزاحیہ رسالہ، ضیاء الحق قاسمی، عطاء الحق قاسمی صاحب دے بھائی۔ صحیح۔ اوہ کوئی 2 کو سال چلیا، اوہ فوت ہو گئے اچانک۔ اوہدے بعد پنڈی توں اک رسالہ